السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بلال بھائی، کیا حال ہن؟ یار، ہک چوکا اعظم دی سیٹ تاں ڈیو چا اج شام آخری ٹائم تے، رحیم یار توں۔ کتنے واسطے؟ آخری ٹائم تے، 7:30 آلے تے۔ کتنے واسطے؟ جی، چوک اعظم، چوک اعظم۔ کون بولدا پیا؟ نعیم گل کر رہیا۔ اتھوں بہساں خان پور اڈے اپنا رحیم یار خان توں تے چوک اعظم جانا اے۔ ہاں، ٹھیک اے، 9 نمبر سیٹ رکھنا پیا جی۔ چلو ٹھیک اے، مہربانی۔ السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا ہاں سب خیریت نال ہون گے۔ اللہ پاک سب نوں اپنی حفظ و امان وچ رکھے۔ بس جی، بندہ ویکھ لو کہ اک خاص طور تے جیہڑا بندہ کلا ہووے نا، فیملی دے وچ یا وڈا ہووے یا کلا ہووے، اوہدے واسطے تے زندگی بس، اللہ تعالیٰ معاف کرے، کہنا نہیں چاہیدا کہ مشکل، لیکن ایہہ کہ بھیناں بھائیاں دے وچ، رشتہ داریاں دے وچ بہت مشکل ہو جاندا اے۔ تے ہن میں تہاڈے سامنے، جیویں تہانوں پتہ کہ ہفتہ ڈیڑھ ہویا نہیں ہو کے آیا، تے اج فیر ہن اچانک ایمرجنسی جانا پے گیا۔ اللہ خیر کرے، دعا کرو، اللہ پاک سب بہتری کرے۔ فیر ادھروں اس مہنگائی دے وچ آنا جانا اور فیر اک بندے دی طبیعت جیہڑی اے کہ ہر ادھروں ڈیوٹی وی کرنی اے اور نال فیر سفر دا وی معاملہ بڑا مشکل ہو جاندا اے۔ فائنلی اڈے تے پہنچے آں تے گڈی آئی کوئی نہیں، گڈی نوں تھوڑا جیہا دیر اے تے بیٹھے آں ہن۔ انہاں کہیا جی بیٹھو، 2 منٹ ویٹ کرو۔ تے بہرحال بہت جلدی دے وچ بس بڑا مشکل نال میں پہنچیا آں، کسے کول لفٹ لے کے خود میں آندا تے لیٹ ہو جانا سی۔ خیر پہنچ گئے، چلو بیٹھے گڈی دا انتظار کردے آں، دعا کرو۔ گڈی وی ساڈی پہنچ گئی، اللہ خیر کرے۔ ہن چل کے بیٹھنے آں۔ ایہہ ہے جی گڈی ساڈی ماشاءاللہ جیہڑی جانی اے جی یو ٹانگ۔ اج فیر اسی وی سفر کراں گے یو ٹانگ۔ سیٹ ملی اے 9 نمبر۔ اج کر رہے آں رحیم یار خان نوں سیاہ ٹاٹا، اور کل انشاءاللہ فیر واپسی آواں گے، اللہ خیر کرے۔ میں اپنی سیٹ تے بیٹھ گیا، اللہ خیر کرے۔ گڈی اللہ پاک خیر کرے روانہ ہو چکی اے۔ ایہہ ہے جی ساڈا KLP road, مطلب کراچی، لاہور، پشاور روڈ ایہنوں کہیا جاندا اے۔ بہت بڑا روڈ اور مشہور اے۔ ایہدے تے ساڈی گڈی چلنا شروع ہو گئی۔ اللہ پاک خیریت نال سب مسلماناں نوں اپنی اپنی منزل تے پہنچاوے۔ ایہہ چیک کرو موٹر سائیکل والے دا کم نا، سینٹر دے وچ آ رہیا اے۔ اس طرح ہی فیر حادثے ہوندے۔ میری پچھلی ویڈیو وچ میں ایہہ وی دکھایا کہ موٹر سائیکل جیہڑا اے نا، اللہ تعالیٰ معاف کرے، بس ساڈے ملک دے وچ 100%، 100% دے وچ یعنی کہ تقریباً 70 توں 80% تے موٹر سائیکلاں دے ہی حادثے ہوندے۔ اتنا بڑا روڈ خالی پیا اور گڈی ہارن دے رہی اور سینٹر دے وچ جا رہیا۔ جناب، اسی پہنچ گئے آں جن پور۔ ایہہ ہے سامنے KLP main road اور ایہہ ساڈی کھڑی ہوئی گڈی۔ اسی ایتھے ہن ہویا تقریباً ادھے گھنٹے the break اور ایتھے مطلب کھانا شانا کھان گے شام دا، رات دا، اور نماز وغیرہ پڑھ کے تے فیر اگے دی طرف ہوئے گی روانگی۔ ایہہ بڑی موج اے نا کہ ایہہ مین روڈ اور روڈ دے نال ہی ایہہ سامنے ہوٹل اے، ایہہ سامنے اگے ایہہ جتھے لائٹاں وغیرہ چل رہیاں نیں اور ایہہ نال فیملی ہال بنیا ہویا اے ایہہ والا، اور نال ہی ایہہ مسجد بنی ہوئی اے اور کوئی مسافر نماز پڑھنا چاہے تے ایتھے نماز پڑھ لیندا۔ اور ایہہ سامنے فیملی ہال اے کھانا شانا کھان واسطے، اور ایدھر اگے آ بندے وغیرہ دا، اگے اوہ فیر کافی وڈا اگے تک ہوٹل اے۔ کھانا شانا کھان توں بعد فیر مطلب اگے سی ہن ساڈا ادھے گھنٹے the time اے، تقریباً ٹائم ساڈا ہن پورا ہو چلیا، اللہ خیر کرے، اس توں بعد اگے فیر روانگی ہوئے گی۔ ایہہ گڈی ساڈی جیہڑی اے اوچ شریف توں آ کے انٹر ہو رہی اے ہن سی پیک تے۔ ایہہ سی پیک توں چڑھے گی تے ملتان انٹرچینج تے جا کے اترے گی تھلے۔ اتنا سفر جیہڑا اے سارا سی پیک دا ہوئے گا۔ لو جی، ٹول پلازے توں پرچی ہو گئی۔ ہن اگے ٹرن کردے آں، موڑ کٹدے آں۔ اللہ خیر کرے، سی پیک دے روڈ دے اوپر۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ۔ سی پیک روڈ جدوں دا بنیا نا، تے سفر کرن دا اپنا مزہ، پتہ ہی نہیں چلدا۔ ویسے تے جیہڑیاں گڈیاں نیں ماشاءاللہ یو ٹانگ وغیرہ، ایہناں دا ویسے ہی نہیں پتہ چلدا، لیکن سی پیک روڈ جیہڑا بنایا، ایہہ تے کیا ہی بات اے۔ جی گائز، فائنلی 2 وج گئے رات دے تے اسیں پہنچ گئے چوک اعظم خیر خیریت دے نال۔ اتھوں اتر کے تے ہن کھڑے ہاں لیہ روڈ تے، اک سواری دا انتظار کرنے، فیر چلدے ہاں اگے گھر دی طرف۔ جی، 5 توں 10 منٹ کھلوتا تے گڈی آ گئی سی، ڈیرہ غازی خان دا ناں نہیں سی ٹائم، اوتھے بیٹھے آں تے اپنے پہنچے آں اڈے تے۔ گڈی سانوں لاہ کے تے او پئی جا رہی۔ مزے دی گل دکھاواں، اڈے تے اترے آں تے ادھروں یعنی کہ نا، او سامنے ادھر چوکیدار بیٹھا ہویا اور لائٹاں مار رہیا۔ فائنلی جی میں اللہ پاک دی مہربانی نال خیر خیریت نال پہنچ گیا اپنے سٹاپ تے، تے جا رہے ہاں اپنے گھر دی طرف اگے، اللہ خیر کرے۔ تے امید کردا کہ تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگے تے لائک کر دیا کرو، چینل تے نویں ہوندے ہو، چینل سبسکرائب کر دیا کرو، بیل آئیکن تے کلک کر دیا کرو۔ ملدے ہاں فیر نیکسٹ کسے اچھی ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔